محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ دعوت خطاب دینا قاری القرآن واضح خوش الحان حضرت مولانا ذیشان مدنی صاحب نو جو کہ اپنے پور تاثیر انداز دے نال تساں احباب دے نال ہم کلام ہون۔ میں دعوت خطاب دینا حضرت مولانا ذیشان مدنی صاحب نو جو کہ اپنے احسن انداز دے نال تساں احباب نو واضح نصیحت فرمان گے۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما ارسلناک الا رحمۃ للعالمین، ان اللہ وملائکتہ یصلون علی النبی۔ ایکو کرو تھوڑی ذرا، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ میرا ہادی میرا مرشد حسنین دا نانا ہے۔ معزز سامعین کرام، آج دی عظیم الشان تیسری سالانہ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس ہے، جڑی ماشاءاللہ میرے بھائی توصیف نے بہت پیاری محفل سجائی، اور محترم جناب قاری اشفاق صاحب اور انہوں نے دیگر رفقا، محترم جناب ماسر شمس صاحب، اللہ پاک سب دیاں دینی محنتاں کافشاں اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ تسی پریشان نہ ہو کہ تسی تھوڑے ہو، یہ جڑی محفل لگی ہے نا، ادھے اندر بندے دے چلو تھوڑے ہی آئے نہیں، لیکن اللہ پاک نے آسمان تو اپنے نورانی فرشتیاں نو بھیجے ہے۔ تو آڈی اس محفل دے اندر اللہ پاک دے نورانی فرشتے آئے نہیں، تے او آ کے بیٹھے نے، او ایڈے ذوق اور شوق نہ سوندے نے پہ کوئی نہیں گل بارش ہوئی ہے، کوئی ٹھنڈ نہیں ہوئی، تسی تے اینج جم گئے ہو جنہیں پتہ نہیں برف باری پہ ہوندی ہے۔ جڑا جڑا حسنین دے نانے نو اپنا ہادی اور مرشد ماندہ در اپنا سجاد کھڑا کرو ہاں ماشاءاللہ۔ لے وے ذرا میرے کے میرنا جملہ پڑھنا میں، میرا ہادی میرا مرشد حسنین دا نانا ہے۔ تسی حسنین دا نانا بڑھنا ذرا مل کے، میرا ہادی میرا مرشد حسنین دا
نانائے مل کے ذرا میرا غادی میرا مرشد حسنین دا نانائے نوکر میرے مرشد دا نوکر میرے مرشد دا ہے سارا زمانہ او دی گل نہ کنے جیڑا او دی گل بھی نہ سنیا جے او دی گل نہ کنے جیڑا او دی گل بھی نہ سنیا جے اسائیں اپنے یا بچیانو ایگو سبق پڑھونا ہے اسائیں اپنے یا بچیانو ایگو سبق پڑھونا ہے کی میرا غادی میرا مرشد حسنین نانا ایک باری ہاتھ کھڑے کر کے ذرا حسنین نانا اپنے تے اپنے نے غیرانے وی من آئے اپنے تے اپنے نے غیرانے وی من آئے اس جگتے سخی لوگوں حسنین دانا نائے مل کے ذرا پڑھنا ہے حسنین دانا نائے او ویرا کنا لی بولنا وے انہا لچے لفنگی آواز دے انہا سیاست دان آواز دے او ویرا کنا لی بولنا وے ہوا دی بیٹی دی زنو سڑکاں دے رولن والے آواز دے او کنا لی بولنا وے ختم نبوت دے جنون اندر ترمیم کرنے والے آواز دے او ویرا کنا لی بولنا وے جنہ تیرے لئے نہیں بولنا او میرے نبی لی بولے اگر میرا نبی تیرے لئے او دو بولے گا جدو کل قیامت نو تیرے لئی کوئی نہیں بولے گا میں کیوں نہ ہونتے لیٹ بھی آگئی ہے تسی بھی ذرا قائم دیم ہو کے بہو ایک باری مل کے وہاں ذرا سبحان اللہ بندے آندے نے مولوی کھاندے بڑے نے تو جنہ اللہ جاندہ مولوی زور لاندے نے جے توانو لانا پہ جائے پھر تسی بھی انہی کھاؤ تے میں زور پہ لانا تسی بھی مل کے کہوں ہے ایک باری ذرا سبحان اللہ کیوں جی مصطفیٰ دی شفاعت لینی ہے نا قیامت والے دن ہاتھ کھڑے کر کے جنہیں جڑا کہنا مصطفیٰ دی شفاعت مل جائے ذرا اپنا سجا کھڑا کرو ہاں ماشاءاللہ لو پہ میں کیوں نہ تھے کہا دے مال محمد نو چھڑیا گزارا نہیں ہونا بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا نہیں مزہ نہیں آ رہا مل کے ذرا پڑھنا میں بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا دربان جنت نکلنا نہیں لانا اور جب تک محمدی اشارہ نہیں ہونا ہوتے پھر اسی جنت چلے جانا تے کہنا ہونا تو مصیبتانے رہنا گے پارا ہونا تو مصیبتانے رہنا گے پارا ہو جانی ہونا یو تیرے متا دی چائے رنا تیری نوکری دا پٹا پونائے میں واری واری جان تو کنا سنائے مل کے ذرا میں واری واری جان
تو کنا سونا ہے جڑا حضور نو سونا ماندا میرے واسطے نہیں بلکہ اپنے رب نو راضی کرن واسطے بننا وے میں واری واری جان تو کنا سونا ہے اللہ جاندا میں کما سیال کوٹ بڑا سونا وے اللہ جاندا سیال کوٹیاں نے راضی ہونا وے میں کما لاہور بڑا سونا وے اللہ جاندا لاہوریاں نے راضی ہونا وے میں کما فیصل آباد بڑا سونا وے اللہ جاندا فیصل آبادیاں نے راضی ہونا وے تے جے میں ایتھے بیٹھ کے تسی بیٹھ کے کماؤ او میرا کملی والا محبوب بڑا سونا وے اللہ جاندا وے عرش والے رب نے راضی ہونا ہے کیوں جی اپنے نبی نو سارے سونا ماندے ہو نا ہاتھ کھڑے کرو ہم ماشاءاللہ جڑے ماندے نے تو اڈی مہربانی ہے سسی لا دیو چنا چسی دا مظاہرہ کرو انشاءاللہ میرے تو بار حضرت مولانا اسماعیل عتیق صاحب اور دیگر علماء کرام دے انشاءاللہ خطابات ہونے نے میں تے توانو بات جگانا ہی ہے میرے پر آت تصویر دا جلسہ ہے تے جے میں جناب مٹھا پوا دے تسی پو دے کال بننی نہیں مل کے جڑا حضور نو سونا ماندہ ہوتے پڑے گا جڑا نہیں ماندہ بے شک نہ پڑے میں واری واری جان تو کنا سونا ہے تیرے جے آگوڑ نہ کوئی ہونا ہے تیری یاد باجو سن کوئی کام نہیں تیری یاد باجو سن کوئی کام نہیں اس لئے تے موت دا بھی کوئی غم نہیں یوں جی اپنے نبی تو اپنی جانا نشاور کرن واسے تیار ہو اپنے نبی دی حرمت واسے مر مٹن واسے تیار ہو آؤ پھر میں کیوں نہ کہنے والی تیری یاد باجو سن کوئی کام نہیں اس لئے تے موت دا بھی کوئی غم نہیں قبر اچ مٹی نیل قبر اچ مٹی نیند اسا سونا ہے میں واری واری جان مل کے ذرا میں واری واری جان تو کنا سونا ہے ہاں نظر عزیزان من عرض کرنا چاہ رہے ہیں سیدھوں کو ایمان نہیں کروں گا جس اندرہ لے طہار دی دوین ہوئے اصحاب نبی دی دوین ہوئے آل نبی دی دوین ہوئے استغفر اللہ معاذ اللہ لیاسو باللہ لا غول ولا قوت الا باللہ ہاں نظر عزیزان من عرض کرنا چاہ رہے ہیں میں رب کریم نے فرمایا اے وضحا دے چرے والیم واللیل دیا ظلفہ والیم آزاد دے کاجل والیم حلم نشنا دے سینے والیا سراج منیر دے چرے والیا بدر منیر دے مقام والیا تاقہ دی شان والیا حامین دے گلن والیا مزمل دی کمنی والیا مدسر دی چادر اڑ کے سونے والیا وما رمید اگرم ایدام ولیکن اللہ غرما دے دینے باغ والیا وما یندق والحمادیہ باغ بنیا والیا کم نراتا گلوں باما جی کافی سما دے چرے والیا یاسین والقرآن الحکیم دے تاج والے آل ایک کملی والے سونی امم فرمائے جی رب جلیل کموں میں فرمایا انہا اول بیت وزیع للناسی للذی بے بکت مبارکل وقتا للعالمین اے اللہ دی کتاب سانوے تندگ اس دنیا دیوتے ہدایت دے مرکز کنے نے ہدایت کتوں میں لیا فرمایا انہا اول بیت وزیع للناسی للذی بے بکت مبارکل وقتا للعالمین فرمائے اس دنیا دیوتے ہدایت دا مرکز ہی کوئی ہے نا وہ جنوں بیت اللہ کیا جانا میں وہ تو پوری دنیا نو ہدایت مل دی ہے نا اللہ جام دے جڑ ویلے بندہ غرم دی سرزمین دے پہندا میں امام غرم جڑ ویلے نماز پڑھان دے نے ادھر السلام پھیردا جانا میں ادھر کئی مندیاں دی دل دی دنیا بدل دی جاندی ہے چوری تو توبہ کر جاندے نے نشے تو توبہ کر جاندے نے شراب تو توبہ کر جاندے نے ہیریاں پھیریاں تو توبہ کر جاندے نے جوے تو توبہ کر جانے نے زنا تو توبہ کر جانے نے فرمایا الا اول بیت وزیع للناسی للذی ببکت مبارکل وقتا للعالمین فرمایا اس دنیا دیوتے ہدایت دا مرکز کوئی نہ او جنوں بیت اللہ کیا جانا وے او تو پوری دنیا نو ہدایت مل دی اللہ اے دے سے تیری ذات کی نعمت دے وے فرمایا الحمدللہ رب العالمین
فرمایا میں بھی پورے جہان دا پالن والا وا میں بھی پورے جہان دا رب العالمین پورے جہان دا غاجد روا بھی میں وا مشکل کشا بھی میں وا ناتا دستگیر بھی میں وا لجپال بھی میں وا فرمایا مشکل کشا حاجت روا بھی میں وا فرمایا الحمدللہ رب العالمین اے اللہ تیرا گھر بیت اللہ پوری دنیا واسطے ہدایت دا مرکز اللہ تیری ذات بھی پوری دنیا واسطے میں اللہ اعتدا سے تیرے نبی دی ذات کی نیا واسطے میں فرمایا وما ارسلناک الا رحمت فرمایا میرا نبی بھی پورے جہان ماں سے رحمت ہے میرا نبی اپنے ماں سے رحمت میرا نبی بگانے ماں سے رحمت میرا نبی جنا کافر ماں سے رحمت میرا نبی یہودیاں ماں سے رحمت میرا نبی اپنے ماں سے رحمت میرا نبی کیڑیاں ماں سے رحمت میرا نبی مکوڑیاں ماں سے رحمت میرا نبی جانوراں ماں سے رحمت میرا نبی حیواناں ماں سے رحمت فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین فرمایا میرا نبی بھی پورے جہان ماں سے رحمت بن کے آیا بھی ہم مسلمان نوز کرنا چاہ رہے بھی میرے امام علی مقام حسن احمد نانا جان نال پیار کرنے والے مسلمانوں کس نبی دی شام دا تذکرہ کرنا آیا بھی او کس نبی دی عظمت دا تذکرہ کرنا آیا بھی او جدے بارے قرآن کہہ رہے بھی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم ہم میرے نبی آپ بھی باگے میرے نبی دا بستر بھی باگے میرے نبی دا جسم بھی باگے میرے نبی دا اٹھنا بھی باگے میرے نبی دا بیٹھنا بھی باگے میرے نبی دا چلنا بھی باگے میرے نبی دا کردار بھی باگے میرے نبی دی سیاست بھی باگے میرے نبی دی صحافت بھی باگے میرے نبی دا ظاہر بھی باگے میرے نبی دا باطن بھی باگے میرے نبی دا سونا بھی باگے میرے نبی دا جاگنا بھی باگے میرے نبی دا چلنا بھی باگے میرے نبی دا بیٹھنا بھی باگے میرے نبی دا چلنا بھی باگے میرے نبی دا بیٹھنا بھی باگے میرے نبی دی امامت بھی باگے میرے نبی دی خطابت بھی باگے میرے نبی دی سیاست بھی باگے میرے نبی دا بچپن بھی باگے میرے نبی دا لڑک پن بھی باگے میرے نبی دی جوانی بھی باگے میرے نبی دا بڑھاپا بھی باگے میرے نبی دی ازواج بھی باگے میرے نبی دی بنات بھی باگے میرے نبی دے بیٹے بھی باگے میرے نبی دیاں بیٹیاں بھی باگے میرے نبی دے نواسے بھی باگے میرے نبی دیاں نواسیاں بھی باگے میرے نبی دے یار بھی باگے میرے نبی دا صدیق بھی باگے میرے نبی دا عمر بھی باگے میرے نبی دا عثمان بھی باگے میرے نبی دا علی بھی باگے میرے نبی دا مکہ بھی باگے میرے نبی دا مدینہ بھی باگے میرے نبی دا پسینہ بھی باگے میں کل مقدی مقا دے ماں او جتے تو جمے او جگہ پلیت ہوندی ہے او جتے میں جمال او جگہ پلیت ہوندی ہے رب دیاں قسماں نہیں اٹھام دے لیکن جدو امام الانبیاء وضحا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے مازاق دے کاجل والے علم نشرہ دے سینے والے حلیمہ دے رات دلارے محبوب رب المشرقین ورب المغربین جد الحسن والحسین مولانا مولا سکالین ابی القاسم محمد ابن عبداللہ کی صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں واریاں یا قرآن کہہ رہا بھی وَتِّینِ وَالزَّیْتُونِ وَتُورِ سِینِینَ وَحَاذَا الْبَلَدِ الْأَمِینِ لَا اُقْسِمُ بِحَاذَا الْبَلَدِ وَأَنْتَ حِلٌّ بِحَاذَا الْبَلَدِ میں کل مقدی مقادمہ میرے رب کریم نے فرمایا ایک کملی والے سونیا محبوبہ تیری پیدائش گاوی پاکے تیری آرام گاوی پاکے فرمایا سونیا تیری پیدائش گاوی پاکے تیری آرام گاوی اچھی طرح کہو تیری آرام گاوی پاکے میں کیوں نہ کہندا جاواں علم نشرہ دا سینہ میں وہی عربی نگینہ میں لوکاں دیاں
لکھ ٹھارا او ساڈی ٹھار مدینہ ہے نہیں نہیں مزہ نہیں آ رہا جدی جدی ٹھار مدینہ میں ساڈی ٹھار مدینہ ہاتھ کھڑے کر کے ایک باری ذرا ساڈی ٹھار مدینہ ہے میں کیوں نہ اتھے کہنے مکے بھی میں جاواں گا مدینے بھی میں جاواں گا اللہ میرے سمیت تو انو سارن اتھے جانا نصیب فرمائے کیوں جی جانا نا سارے نے اتھے ہاتھ کھڑے کرو ہاں جدہ جدہ جان نو جی کر دے لو میں دعا کر لگا جی مل کے آمین کہنا ہے اللہ جتنے بیٹھے نے میرے سمیت سب نو مکے مدینے دیا حاضریاں نصیب فرما اینی کو آمین اللہ جاندہ تسی مسجد جو باہر نہیں نکلنا اچھی ساری کبو درہ آمین ہجے بھی سیالکوٹ تاکی پہنچے ایک باری پھر کبو آمین آپ منڈے نہیں بول دے تسی نہیں جانا مل کے ذرا تسی بھی کہو ہاں اللہ سارا نو حاضریاں نصیب فرمام لو پھر جناب جدہ جدہ جان نو جی کر دیا تسی اپنے واسے میں اپنے واسے مل کے پڑھنا ہے مکے بھی میں جاواں گا مدینے بھی میں جاواں گا یار خدا واسے پڑھ لو تسی دے انجو جنج دینج پتی پا کے بیٹھے ہو بالکل بات تو اڑی نہیں نکل دی پئی مل کے جدہ جان نو جی کردہ جڑا مکے مدینے دی محبت رکھ دا وہ پڑھے گا مکے بھی میں جاواں گا مدینے بھی میں جاواں گا مکے بھی میں بڑا سیانا مولوی بڑا سیانا آخر تو اڑنا لی واز کرنے اب تسی آندے ہو مولوی لگا روے ساڑی خیر ہے لیکن میری عادت ہے میں وام نو نال لے کے چلنا تسی مل کے پڑھنا درہ مکے بھی میں جاواں گا مدینے بھی میں جاواں گا مکے بھی میں جاواں گا مدینے بھی میں جاواں گا کر کے صفا مروہ مولا انہوں میں مناواں گا کر کے صفا مروہ مولا انہوں میں مناواں گا نالے چماں گا میں نالے چماں گا میں حجر اسود سارا مولا سن معاف کر دے مل کے ذرا سارے مولا سنو نا ویرہ اس طرح نہیں کوئی بندہ ایسا نہیں وہ جڑا گناہ نہ کرے بنی آدم دی فطرت دی اندر گناہ شامل ہے وہ انسان نہیں جڑا گناہ نہ کرے اور رحمان نہیں جڑا گناہ تے معافیاں دے کلم نہ پھیر دے مل تے مل کے ذرا پڑھنا مل کر دے تیرے نال مولا سچا مانا مولا سانو معاف کر دے بلند والا مولا سانو معاف کر دے حتیم ویچ بیکے مولا میں زم پیواں گا حتیم ویچ بیکے مولا میں زم پیواں گا نالے کراں گا میں قیام ہزارہ مولا سن معاف کر دے مولا سنو ہاں نظر عزیزہ نے منعرض کرنا چاہ رہا میری امام علی مقام سیدہ شمام علی جمنہ دینا نہ جانل پیار کرنے والے مسلمان بھائیوں آؤ ذرا میرے مدنی کریم آقا نہ کلمہ پڑھنے والے ہو میرے مبر صادق نبی دے نال محبت اظہار کرنے والے مسلمان بھائیوں ہاں کس نبی دی شام دا تذکرہ کرنا آیا وی او کس نبی دی عظمت دا تذکرہ کرنا آیا وی او جی دے بارے قرآن کہنے ہمیں ورفانا لکا ذکرک علم نشرق لکا صدرک ووزانان کا وزرک اللہ دیانک زخرک ورفانا لکا ذکرک رمایا کملی والے سونے مبوبا اسی تیرے ذکر نو بلند کر دیتا میں اللہ کتنا کو ذکر نو بلند تو جو میری طرف اللہ کتنا کو ذکر نو بلند کی دائی رمایا مشرق چھ میرے نبی دا نام مغرب چھ میرے نبی دا نام شمال چھ میرے نبی دا نام جنوب چھ میرے نبی دا نام حمامہ چھ میرے نبی دا نام ودامہ چھ میرے نبی دا نام لکھن چھ میرے نبی دا نام پردن چھ میرے نبی دا نام لیندے چھ میرے نبی
دا نام چڑھدے چ میرے نبی دا نام خشکی چ میرے نبی دا نام تری چ میرے نبی دا نام پانی چ میرے نبی دا نام وری چ میرے نبی دا نام فرش چ میرے نبی دا نام عرش تے میرے نبی دا نام پہلی آسمان چ میرے نبی دا نام دوجے چ میرے نبی دا نام تیجے چ میرے نبی دا نام چوتھے چ میرے نبی دا نام پنجویں چ میرے نبی دا نام ستویں چ میرے نبی دا نام سدرۃ المنتہا تے میرے نبی دا نام جنت چ میرے نبی دا نام تورات چ میرے نبی دا نام عظام چ میرے نبی دا نام تکبیر چ میرے نبی دا نام نماز چ میرے نبی دا نام درود چ میرے نبی دا نام دبور چ میرے نبی دا نام عدالت چ میرے نبی دا نام کورٹ چ میرے نبی دا نام کچہری چ میرے نبی دا نام تھانے چ میرے نبی دا نام جیل چ میرے نبی دا نام زبور چ میرے نبی دا نام بچپن چ میرے نبی دا نام جمن تے میرے نبی دا نام مرن تے میرے نبی دا نام قبر چ میرے نبی دا نام حشر چ میرے نبی دا نام امامت چ میرے نبی دا نام رحمت چ میرے نبی دا نام تورات چ میرے نبی دا نام زبور چ میرے نبی دا نام انجیل چ میرے نبی دا نام قرآن چ میرے نبی دا نام پہلے سپاہے چ میرے نبی دا نام دوجے چ میرے نبی دا نام تیجے چ میرے نبی دا نام چوتھے چ میرے نبی دا نام پنجویں چ میرے نبی دا نام چھویں چ میرے نبی دا نام ستویں چ میرے نبی دا نام اٹھویں چ میرے نبی دا نام نویں چ میرے نبی دا نام دسویں چ میرے نبی دا نام گیارہویں چ میرے نبی دا نام بارہویں چ میرے نبی دا نام تیرہویں چ میرے نبی دا نام چودہویں چ میرے نبی دا نام پندرہویں چ میرے نبی دا نام سولہویں چ میرے نبی دا نام ستانویں چ میرے نبی دا نام اٹھانویں چ میرے نبی دا نام انیس چ میرے نبی دا نام ویس چ میرے نبی دا نام اکیس چ میرے نبی دا نام بائیس چ میرے نبی دا نام تیئیس چ میرے نبی دا نام چوبیس چ میرے نبی دا نام پچیس چ میرے نبی دا نام چھبیس چ میرے نبی دا نام ستائیس چ میرے نبی دا نام اٹھائیس چ میرے نبی دا نام انتیس چ میرے نبی دا نام تیس چ میرے نبی دا نام میں کل مقدی موقع دے وال میرے رب کریم نے فرمایا ایک کملی والیا سونیا محبوبا میں رب اعلان کر رہا بھی او تھا تھا نہیں جتے میرے محمد دا نام نہیں فرمایا سونیا او تھا نہیں جتھے میرے محمد دا نا نہیں اوہ دسا کی میں مصطفیٰ دی کڈی سونی شان آپ دی تعریف وچ آپ دی تعریف وچ آپ دی تعریف وچ آپ دی تعریف وچ سارا ہی قرآن کھول کے تم ایک جینا مرضی سپارا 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 قسم خدا دی مینو سب نالو پیارا قسم خدا دی مینو سب نالو ان نشان اور عظمت نبی پاک علیہ السلام دیئے فرمایا سونیا جتھے میرا ذکر ہوئے گا اتھے نالی تیرا ذکر ہوئے گا اور آؤ ذرا میرے نبی کیسے رحمت دے پیغام لے کے آئے ان نشان اور اتنی عظمت نبی پاک علیہ السلام دی لیکن میرے نبی کیسا جناب پیغام کی لے کے آئے ہاں نظر عزیزان من عرض کرنا چاہ رہا میری امام علی مقام سیدہ شمام علی جنہ دینا نہ جانل پیار کرنے والے مسلمان بھائیوں آؤ ذرا میری امام الانبیاء وزوحا دے چرے والے واللیل دیا زلفہ والے مازاق دے کانجل والے حبیب دا کلمہ پڑھنے والے مسلمان بھائیوں میرے رب کریم نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین میرے نبی اپنے آواز سے رحمل میرے نبی بگانے آواز سے رحمل میرے نبی پوری کائنات جہان آواز سے رحمت بل کے آئے لے ہاں میرا نبی کیسا رحمت دا پیغام لے کے آیا وے ان کر کے میرے نبی چل دیا ایک درخت دے نال میرے نبی اپنی تلوار ڈنگ دے نے میرے نبی درخت دے نال ٹیک لگا کے بیٹھ جاندے نے ادھر میرے نبی نو نیند آ جاندی ہے میرے نبی سو جاندے نے میرے نبی نو نیند آ جاندی ہے آ قریب کہ یہودی بندہ گزردہ پیاوے انہیں ویکیا مسلمانہ دا نبی ستاوے انہیں میرے نبی دی تلوار نو پکڑیاوے آپ سرکار نو ٹھانداوے آندہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ ایک میرے ہاتھ دی اندر تلوار نہ آج ماذ اللہ میں تیرا سر قلم کر دیواں گا آج تینوں میرے کو کون بچاوے گا میرے نبی فرمانے نے اللہ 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 فرمایا تیرے کلوں میں نو
مینوں میرا اللہ بچاوے گا فرمایا فقل حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت وہو رب العرش العظیم فرمایا تیرے کولوں مینوں میرا اللہ بچاوے گا اس بندے دے ہاتھ تو تلوار چھڑ جاندی ہے نا آ تلوار میرے نبی دے ہاتھ دے اندر آ جاندی ہے میرے نبی کریم فرمانے نے او دس ذرا اے یہودی تینوں میرے کو کون بچاوے گا آج تیرے میرے ورگا خوندا اللہ جاندا وی اگلے دے جناب کنبے نو تباہ کر دیندا اگلے دے کنبے نو جناب قتل کر کے رکھ دیندا اے جی تو کون نے مینوں دھمکیاں لگان والا آ تیری جرت کس طرح پئی ہے مینوں دھمکیاں لگانی لیکن میرا نبی کیسا رحمت دا پیغام لے کے آیا وی آ میرے نبی دے ہاتھ دے اندر تلوار ہے نا او میرے نبی کریم فرماندے نے او دس ذرا یہودی آ تینوں میرے کو کون بچاوے گا اے بندہ ان کر کے ہاتھ جوڑ لیندا وی ہم نے کملی والے سونیا محبوبا میں تواڈے کو رحم دی اپیل کردا وی او میرے تے رحم کیتا جاوے مینوں معاف کر دیتا جاوے میرے نبی فرمانے نے او جا میں تینوں معاف بھی کیتا میں تینوں رہا بھی کیتا میں تینوں معاف بھی کیتا اے ہم نے وما ارسلناک الا رحمت للعالمین میرے نبی جناب کائنات دے واسطے رحمت بن کے آئے نہیں آپ مسلمانوں کیسا رحمت دا پیغام میرے نبی سرکار مدینہ لے کر کے آئے نہیں ان کر کے میرے نبی مسجد نبی دی اندر تشریف فرمانے ادھر مولا علی حیدر قرار شیر خدا نے بینے عدی دی بین فسانہ نو لے کے آنے بینے عدی دی بین خاتم دی دی بیٹی نو لے کے آ رہے نہیں آج نا مالے غنیمت لے کے آ رہے نہیں او جڑے ویلے میرے نبی دے سامنے عدیدی بین فسانہ دیا نا میرے نبی فرمانے نے او غلاموں پیچھے ہٹ جاؤ پیچھے ہٹ جاؤ فرمایا آقا تواڈے منکر دی دیئے آقا تواڈے دشمن دی دیئے میرے نبی نو اپنی بیٹی زینب دیاں جدائیاں یاد آ جاندیاں نے میرے نبی نو اپنی بیٹی زینب دیاں جدائیاں یاد آ جاندیاں نے او کلے والی دے رہن والے جاننا وی دیاں دے دکھ ماپیاں نو زندہ قبری پہنچا دیندے نہیں تیاں دے دکھ ماپیاں دے لکت توڑ کے رکھ دیندے نہیں تیاں دے دکھ ماپیاں نو وقت تو پہلے بڑھیاں کر کے رکھ دیندے نہیں آج تینوں تیاں چنگیاں نہیں لگ دیا آج تو تیاں نو تانے بھی مارنا بھی آج تو تیاں نو دبکے بھی مارنا بھی لیکن سنو میرا نبی بیٹیاں دے نال پیار کرنے والا بھی میرا نبی بیٹیاں دے نال محبت کرنے والا بھی او کلے دے رہن والے آج اللہ میں نال آج میں تیرے پنڈ اندر ایک گل کر جاواں آج تو پتراں تے مر جانا وی آج تیاں دے حصے بھی پتراں نو دے دینا وی لیکن پوت کپوت ہو جاندے نہیں تیاں کدی اپنے ماپیاں دے سال نہیں چڑھ دیا تیاں ماپیاں دیاں بیماریاں سامنے نہیں آنی تیاں ماپیاں دے جنازے سامنے نہیں آنی تیاں ماپیاں دے جناب بیماریاں سامنے نہیں آنی تیاں ماپیاں دے برابر دی دکھ اندر شریک نہیں آنی آوے ذرا جنہ گھر دے اندر بیٹیاں دکھی ہو کے آ جاول او تے ماں پہ زندگی قبری پہنچ جاندے نے او جدی ایک دی دکھی او دی جاد دکھی ہو جاندی ہے او جدی ایک دی سکھی ہو میں او دی جاد سکھی ہو جاندی ہے میرے نبی کریم روئی جاندے نے بے میرے نبی دیاں اکھیاں ڈول دیاں پیاں نے میرے نبی فرمانے نے غلاموں او تی مسلم دی گوے او تی کافر دی گوے تیاں تے سب دیاں سانیاں گھنیاں نے میرے نبی نے فسانہ نو اپنے قریب کی دامی اپنی کملی والی چادر اتاری ہے نا ان کر کے میرے نبی نے جناب فسانہ دا سر کئی دیتا میں میرے نبی کریم ایک ذرا میرا نبی کیسا رحمت دا پیغام لے کے آیا میں میرا نبی کافران دیا آدھیاں دے سر گجن والا میں آج تیریاں میریاں بیٹیاں بہنا بزاران دی اندر آپ بے پردہ پھر دیاں نظران دیاں پیاں نے بے حیائی پھیلان دیاں
نظر آندیاں پیاں نے الحیاء من الایمان فرمایا حیا ایمان دا حصہ میں او جدے کول حیا میں او دے کول ایمان ہے او جدے کول حیا نہیں گا او دے کول ایمان نہیں گا او جس بسی اندر حیا نہیں گا اس بسی اندر ایمان نہیں گا او جس علاقے اندر حیا نہیں گا اس علاقے اندر ایمان نہیں گا او جس بسی اندر حیا نہیں گا اس بسی اندر ایمان نہیں گا او جس گلی اندر حیا نہیں گا اس گلی اندر ایمان نہیں گا او جس پنڈ اندر حیا نہیں گا اس پنڈ اندر ایمان نہیں گا فرمایا الحیاء من الایمان فرمایا حیا ایمان دا حصہ میں وکرنا فی بیوتکن عورت دا حقیقی میں نہیں پڑھدا وے عورت دا میں نہ پڑھدا وے قرآن گواہی دینے ہمیں عورت دا میں نہ پڑھدا وے قرآن گواہی دینے ہمیں عورت نو پردے چ رکھو اسلام دہائی دینے ہمیں اور جنہیں گھر وچ وڑ کے بہنا سی اور روز جیو تے آ نہیں ہے اور جنہیں گھر وچ وڑ کے بہنا سی وہ ڈیمو ویچ پیپسی پہلا نہیں ہے وہ منو کہندے نے بس کر مدنی بولنی نا ایک قوم ترقی تے جا نہیں ہے وہ بے حیائی دا نام ترقی رکھنے والو بغیرتی دا نام ترقی رکھنے والو وہ ڈرو خدا دے گھر دو آکی تے زمین پھڑنا جاوی آسمان دی چھت دو ٹکڑے نہ ہو جاوی میرے نبی کریم فرمانے نے نہیں فسانا اگر میرے کو رمے گی میں تینوں بابلا والا پیار دے مانگا آج میرے نبی کافران دیاں نال اینا پیار کردہ میں میرے نبی فرمانے نے نہیں فسانا اگر میرے کو رمے گی میں تینوں بابلا والا پیار دے مانگا فاطمہ تینوں پہنا والا پیار دے میں گی آشا تینوں ماما والا پیار دے میں گی اور لوگوں میرے نبی نو جناب آپ جناب دیدی بہنا دیا نہیں کملی والے آسونے محبوبہ میں واپس اپنے ویڑے دیدے کول جانا چاہنی آؤ میرے نبی فرمانے نے جانی فسانا میں تینوں ماں بھی کیتا میں تینوں رہا بھی کیتا میں تینوں ماں بھی کیتا میں تینوں رہا بھی کیتا یہ آندھی ہے کملی والے سونے محبوبہ آج سفر بڑا لمبا بھی آج جنگل بھی آبام دا سفر منو ایک سواری دے دیتی جاوے میرے نبی فرمانے نے غلام انہوں سواری دے دیتی جاوے انہوں سواری مل جاندی ہے نا ان کر کے میرے نبی دے سامنے ہاتھ جوڑ لیندی ہے آندھی ہے مہربانا ایک مہربانی اور کر دے آندھی ہے کملی والے سونے محبوبہ آج سخی باپ دی دیا نا ان اپنے غلامانوں کہو آج جڑے مینوں لے کے آئے نے آج جڑے مینوں لے کے آئے نے ہم مینوں چھڑ کے بھی آول میرے نبی فرمانے نے این علی فرمایا میرا علی کتے آؤ فرمایا دس بردارہ فرمایا آقا جی غلام آیا ہے فرمایا یا رسول اللہ یا سیدی یا حبیب اللہ ایک کملی والے سونے محبوبہ میں حاضر آؤ میرے نبی فرمانے نے جاولی اپنے ساتھیاں نو ڈال لو عدیدی بین و عدید در دولت چھڑ گیا نوی آقافلہ مدینیوں چل بیندہ وی اتے جنا راتان دے سفر آرے نی اتے دن دے سفر آرے نی اتے جنگل بیابان دے سفر آرے نی اتے شہران دے سفر آرے نی اتے دیہاتان دے پنڈان دے سفر آرے نی آج سفر کر دیاں جڑے ویلے کافلہ عدیدی در دولت دے پوندہ وی آپ پہم نے دروازہ کھڑکایا وی عدی بار نکلنا وی آج جوان مردہ دے اندر جوان پہن کھڑی ہے آج جوان مردہ دے اندر جوان تھی کھڑی ہے اور ذرا کلے والی دے رہن والے اور ذرا تصور دی دنیا اندر جاتے زئی آج تیری میری بہن نے اگر راتا کسے غیر محرم نہ گزاریاں گومل اللہ جاندہ میں تیرے میرے دل دیاں دنیا بدل جاندی ہے تیریاں میری اکھیاں چخون اترا میں گا جناب دی اندر نہیں بہنا دوسری گالتے بات دی اندر کرا گا پہلے اے دے داسندہ انہا جوان مردان دی
اندر او کتے راتاں دے سفر کی دینی او کتے دن دے سفر کی دینی اے تے دس اپنی عزت بھی بچا کی آئیے یا نہیں فرمایا بے ویڑا اپنی گندی زبان نو لگانے لے اونی حیا میں تیریاں اکھیاں اندر نہیں ویگی اونی حیا میں تیریاں اکھاں اندر نہیں ویگی او جنی حیا میں محمد دے غلام دیاں اکھاں اندر ویکھیے فرمایا اونی حیا میں تیریاں اکھیاں اندر نہیں ویکھی جنی حیا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامہ دیاں اکھاں اندر ویکھیے ادھی آمدہ اچھا فرمایا نہ دے آقا دے کی عالم سال فرمایا نہ دے آقا دا کی پوچھنا اور جیڑا دی سیرت ویندہ سی او دا دیوانہ ہو جاندہ سی اور جیڑا دی صورت ویندہ سی او دے اتے اپنا آپ نچھاور کر دیندہ سی اینے سونے مصطفیٰ نے میرے نبی رحمت دا پیغام لے کے آئے نے آؤ میں بات اختصار دنال بیان کردہ جاوا کثیر تعداد علماء دی سٹیٹ تے جلوہ گرے میں اپنی بات نو جناب اختتام دی طرف لے کے آوا آؤ ذرا پوری توجہ دنال بات سماعت فرمانیے آؤ نظر عزیزہ نے من عرض کرنا چاہ رہا میری امام الانبیاء دا کلمہ پڑھنے والے ہو اللہ اللہ میں قربان جاواں عزیزہ نے مل میرے نبی کریم دی سیرت کیسی ہے میرے نبی دی سیرت پہ کے او بڑے بڑے کافر کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے سال آج دے مسلمان دی سیرت دیکھئے اللہ جان دا سر شرم دے نال جگ جاندہ وے آج دا مسلمان نمازاں بھی پڑھی جاندہ وے ہیریاں پھیریاں بھی کیتی جاندہ وے آج دا مسلمان روزے بھی رکھی جاندہ وے آج جناب چوٹ بھی بولی جاندہ وے آج دا مسلمان صدقہ خیرات بھی کیتی جاندہ وے لوکاں دے مالاں تے ڈاکے بھی ڈال دا جاندہ وے آج دا مسلمان بڑے بڑے حج بھی کیتی جاندہ وے لیکن جناب پھر بھی خیریاں پھیریاں تو مانیاں نہ اور لوگوں گال سن لو ایدہ مسلمان بڑیاں بڑیاں رب دیاں عبادتاں کردہ وی لیکن دنیا دوتے جناب لوگاں دے نال صلہ رحمیاں نہیں کردہ لوگاں دے نال نفرتاں والے پیغام کردہ وی نفرتاں والے عمل کردہ وی اور جناب نمازاں پڑیاں بھی زائیاں جان گیاں اگر دل دیاں قدورتاں نہ گئیاں ماشاءاللہ مفتی جناب مفتی فیض اللہ شاکر صاحب استاد محترم جناب جماعت دے بہترین اور مایا ناظم تبلیغ صوبہ پنجاب حضرت مولانا مفتی فیض اللہ شاکر صاحب ماشاءاللہ اب تو اڈے اس مسجد دے اندر تشریف لائے نے بڑی خوشی دی بات ہے الحمدللہ اور میرے لئے بھی بڑی خوشی دی بات ہے کہ استاد محترم میں وڈیگ دے ساں پیا کہ پتہ نہیں کتھے رہ گئے الحمدللہ تشریف لائے نے اللہ پاک انہاں دا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے یاد رکھو آج جدو دل دیاں قدورتاں نفرتاں نانا گئیاں اور جناب بندہ نمازاں پڑھدا جائے لیکن یاد رکھے آجے او دیاں نمازاں پڑھیاں بھی زائیاں جان گیاں او دے روزے رکھے بھی زائیاں جان گے رکھا کیتا بھی زائیاں جائے گا فترانے دیتے بھی زائیاں جان گے حج کیتے بھی زائیاں جان گے تے بابے باہو نے کمال گال کی دیئے ہم نے نال تو سنگی او یارا سنگی نہ کریے آتے کول نو لاج نہ لائے ہو اوے کاماں دے بچے او میاں حنیس نہ غامل پامے موتیا چوگی جو گائے کھانے کو او مٹھے نہ باہو پامے سیاں من گڑی پائیے تمہیں تو او تربوز نہیں بنے دے پامیں مکیوں پھیر لے آئیے مکے گیا او گال بن دینا ہی جے دلوں نہ گالی مکائیے تے میاں ماما بجنے لگیا میں میاں صاحب فرمانے نے تسبیح پھری
پر دل نہ پھرے آئے، او تسبیح پھری پر دل نہ پھرے آئے۔ کہیں بڑے جناب بندے اتوں میاں تسبیح دے وچوں میاں قصبی میاں صاحب فرمانے نے تسبیح پھری پر دل نہ پھرے آئے، تے کی لینا تسبیح ہاتھ پھڑ کے او چلے بھی کٹے تے کچھ نہ کھٹے آئے، تے کی لینا چلیاں بڑی کے۔ ماشاءاللہ محترم جناب حافظ شاہ نمود باجوہ صاحب ماشاءاللہ تشریف لائے نے، رونکاں تے ہون لگیاں نے، میں دے بات تانوں کٹھے ہی کیتا ہے انشاءاللہ بڑا کمال اور بڑا جاندار و شاندار انشاءاللہ پروگرام ہوئے گا۔ میرا پرا تسی بھی پریشان سی، اللہ پاک نے ویگ رونکاں لگا دیتی ہیں۔ اور جناب بابے بلے نے کیا بابے سلطان باغو نے کہ جے دل دیاں قدورتاں نفرتاں ختم نہ ہویاں، آج نمازاں پڑھیاں روزے رکھے صدقہ خیرات کیتا تیرے کسے بھی کام نہیں آنا۔ اور میرے نبی فرمانے نے لا یدخل الجنت قاطع، قطع رحمی کرنے والا بندہ کدی بھی جنت دے اندر نہیں جا سکتا۔ میرے نبی تے رشتہ داریاں نو جوڑن واسطے آئے نے، میرے نبی تعلق جوڑن واسطے آئے نے، اور میرے نبی نے رحمت دا پیغام ہی اس واسطے دیتا ہے کہ اپنے انو میرے نبی نے قریب کیتا ہے، بیگانے انو میرے نبی نے قریب کیتا ہے۔ آؤ ذرا میرے نبی کیسا رحمت دا پیغام لے کے آئے نے اور کیسے میرے نبی رحمت للعالمین بن کے آئے نے۔ آؤ نظر عزیزان من عرض کرنا چاہ رہا میری امام علی مقام سیدہ شمام علی جنہ دینانا جانل پیار کرنے والے مسلمانوں، میرے امام علی مقام حسنین دینانا جانل پیار کرنے والے مسلمان بھائیوں، فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین۔ میرے نبی اپنے آواز سے رحمت، میرے نبی بگانے آواز سے رحمت، میرے نبی پوری کائنات جہان آواز سے رحمت بن کے آئے لے۔ کیسا میرے نبی رحمت دا پیغام لے کے آئے لے۔ اللہ کریم نے میرے نبی نو فتح مکہ نصیب فرما دیتی ہے نا، انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما۔ اللہ کریم نے میرے نبی نو فتح مکہ نصیب فرمائیے۔ میرے نبی 8 ہجری ہے، میرے نبی فاتح مکہ بن گئے۔ آج مکہ دی سرزمین تے داخل ہونے میں آج میرے نبی نو سانیاں یاداں آ جاندیاں نے، آج میرے نبی نو بھی دن یاد آ جاندے نے، جدوں میرے نبی تے گندیاں اجڑیاں سٹیاں گئیاں نے، آج میرے نبی نو بھی دن یاد آ جاندے نے، جدوں میرے نبی دیاں بیٹیاں نو طلاقاں دے پیغام ملے نے۔ اور مسلمانہ کسے دیاں بیٹیاں نو طلاقاں ملن او دے کردار دی وجہ تو مل دیاں نے، او کسے دیاں بیٹیاں نو طلاقاں ملن او دی زبان دی وجہ تو مل دیاں نے، لیکن میرے نبی دیاں بیٹیاں دے تے قصور ہی کوئی نہیں۔ اج نکاح کوئی نے رخصتیاں ہوئیاں نہیں، میرے نبی دیاں بیٹیاں نو طلاقاں مل گئیاں۔ اج میرے نبی نو بیٹیاں دیاں طلاقاں بھی یاد آ جاندیاں نے، آج میرے نبی نو بھی دن یاد آ گئے تو میرے نبی نو انہا ظالمہ مزممہ کیا بھی، آج میرے نبی نو بھی دن یاد آ جاندے نے، تو میرے نبی نو انہا پاگل دیوانہ مجنونہ کیا بھی، آج میرے نبی نو طائف دیاں وادیاں بھی یاد آ جاندیاں نے، آج میرے نبی نو شیب ابی طالب دیاں جیلہ بھی یاد آ جاندیاں نے، آج میرے نبی نو حضرت سمیہ دیاں جدائیاں بھی یاد آ جاندیاں نے، آج میرے نبی نو حضرت خبیب دا سولی چڑھنا بھی یاد آ جاندہ وی، ہتھی جنہ نو دفن چا کریے مکی آس انہ دی پچھڑ گیا دی پل پل یاد ستاوے ہویا مدت ود کوئی آیا نہیں، پھرا مڑ وطنہ وال پایا نہیں، اج سنیا خال سنایا نہیں، آج میرے نبی نو
حضرت خدیجہ دیاں جدائیاں بھی یاد آ جاندیاں نے امی مودی ہوا وگی لوگ وسدے گھر ویران ہو گئے لو بولنے نے سنیا بیٹھ گا دے او خالی بنے آباج مکان ہو گئے او جنہ باگاں دے گئے میں ٹور مالی او سکھ کے ٹنگرا وانگ ہو گئے اتر نہیں جنہ دے جہانی اندر او گو میں اونا دے نامو نشان ہو گئے او نہیں رہنا یار پیارے آنے رہ جا نہیں محل چبارے آنے او نہیں موت کسے نو چھوڑ دیجے او نہیں موت کسے نو چھوڑ دیجے او چن چن کے کلیاں توڑ دیجے او مکھ پیارے ولوں موڑ دیجے ایتھو کلے ہوگے جوڑے میں ایتھو کلے ہوگے جوڑے میں ای ماں پیاں پائے وہ چھوڑے میں ایاں ہتھی پتر ٹورے نے او کار یاد قبر دیا کمنانو او کار یاد قبر دیا کمنانو او رکھ یاد کفن دیا بنانو او چھڑ جانے زنور زمنانو او فانی چاند دن جگ دے جی گئے نے پھر موت پہ اللہ پی گئے نے سب یار مسافر تھی گئے نے کہو لا الہ الا اللہ آج میرے نبی نو ساریاں یاداں گئیاں نے اگر میرے نبی چاندے نہ کو گن گن کے بلے لے سکتے سال میں لیکن میرے نبی کریم رحمت دا پیغام لے کے آئے نے میرے نبی رحمت دا پیغام لے کے آئے نے میرے نبی نے فرمایا لا تسریب علیکم اليوم فرمایا غلامو آج دے دن میں ساریاں نو معاف کر دیتا ہوں ہاں میرے صحابہ بچیاں نو کچھ نہیں کہنا بڑیاں نو کچھ نہیں کہنا عورتاں نو کچھ نہیں کہنا او جڑا ابو سفیان دے گھر اندر چلا جاوے انہوں بھی کچھ نہیں کہنا او جڑا اپنے آپ نو اپنے گھر اندر بن کر لوے انہوں بھی کچھ نہیں کہنا او جڑا بیت اللہ اندر چلا جاوے انہوں بھی کچھ نہیں کہنا میرے نبی لے آج تو ایسا جناب پیغمبر عمل آج تو آنا اسلام دہشت گردی پھیلانا میں آج ماذ اللہ تو آنا میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے نبی دے شاہ کے جناب خاک شایع کر کے جناب تصور دینا میں اے جی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم معاذ اللہ دہشت گردیاں پھیلانا اور لیا ایسا جناب واقعہ دیدی اندر میرے نبی نے ایسا امندہ جناب کسی نے پیغام دیتا میں اور جس طرح دا امندہ پیغام میرے نبی نے فتح مکہ دے دیتا میں آپ فرمانے نے غلامو آج دے دن میں سارے انہی معاف کر دیتا میں اور مسلمانوں سنو سنو ذرا میرا نبی کیسا رحمت دا پیغام لے کے آیا میرے نبی دے کول جناب جی دو عام معافی دا میرے نبی نے اعلان کر دیتا میں ایک بندہ میرے نبی دے کول آندہ میں ہم نے سونیا منو بھی معاف کر دیا جی میرے نبی آندے نے تو کونی ہم نے سونیا میں خبار بھی نسوہ دار اور جنت واڑی بیٹی زینب نو نیزہ مار کے حمل ضائع کیتا سی میرے نبی نو اپنی بیٹی زینب دیاں جدائیاں یاد آ جاندیاں نے آج جنگ بدر دا موقع میں اللہ نے میرے نبی نو فتح نصیب فرمائی ہے نال میرے نبی کو قیدی قیدوں کے آمنے نے میرے نبی فدیے لگے انہا قیدیاں نو رہا کر دے بینے انہا قیدیاں اندر میرے نبی دا دمال حضرت ابو العاص مجون نے میرے نبی دی بیٹی زینب نے اپنی ماں ختیجہ والا غار جناوے انہوں میرے نبی دے سامنے جنوان داوے میرے نبی نو حضرت خدیجہ دیاں جدائیاں یاد آ جاندیاں نے اتے میرے نبی نو اپنی بیٹی زینب دیاں جدائیاں یاد آ جاندیاں نے آویگ میرا نبی ایسا باپ بن کے آیا میرا نبی تے بیٹیاں دیاں جدائیاں بھی برداشت نہیں کردہ آج تینوں بیٹیاں چنگیاں نہیں لگ دیا میرے نبی روئی جاندے نے پہ روئی جاندے نے میرے نبی دے غلام بھی روندے نے پہ میرے نبی فرماندے نے
او غلامو میری بیٹی زینب نے ہار بھیجیا وے ایک آرتیو دی ماں خدیجہ نے انہوں شادی دے دن دیتا سی ماں پہ تیاں نو دیتیاں چیزاں کدی واپس نہیں لندے اگر منو اجازت دے وہ میں دے جناب خامن نو رہاوی کر دے وہ اپنی بیٹی دا گھر بھی واپس کر دے وہ پھر نبی دے غلام بھی روئی جاندے نے فرمایا سونیا ساڑی طرفوں اجازت نے پھر نبی فرماندے نے جا بولا لیکن واپس جا کے میری بیٹی زینب نو میرے کو بین دینا بھی چلا جانا بھی اپنے وعدے دے مطابق میرے نبی دی بیٹی زینب نو مکہ مدینے دی طرف روانہ کر دینا بھی ہاتھ سفر کر دیا بار بھی نسوان نے ویکھیا بھی ہم مسلمانہ دے نبی دی پہ جاندی ہے انہیں اپنے کساتی نو نہ لیندہ بھی حضرت زینب نو نیزہ ماریا بھی حضرت زینب دے پیڑ تے نیزہ لگ دا بھی اڑنی تو نیچے گر جاندیاں نے میرے نبی دے پو بیٹی دا پورا جسم زخمی ہے اور میرے نبی دی بیٹی دا کمل بھی ضائع ہو جاندہ بھی ادھر میرے نبی اپنی بیٹی دے استقبال واسطے کھڑے نے میرے نبی دی بیٹی جناب دو تینہ دنہ دے مال آج جڑے ویلے مدینے اندر پہنچدیاں نے میرے نبی اپنی بیٹی نو ویندے نے او میرے لال او میرے جگر دے ٹکڑے او میرے بچڑے ذرا بول دے زئی فرمایا ابو جی فرمایا میرے لال او میرے جگر دے ٹکڑے او میرے بچڑے ذرا بول دے زئی فرمایا ابو جی حبار بن اسود نے نیزہ ماریا میں حبار بن اسود نے نیزہ ماریا میں میرا حمل بھی ضائع ہو گیا میں میرے نبی نو اینا غم میں میرے نبی روئی جاندنے نالی آندنے غلامو حبار بن اسود جتے بھی لبے انہوں پکڑ کے قتل کر دیا جی میرے نبی دے غلام جان لگ دینے میرے نبی نو اینا غم میں میرے نبی آندنے غلامو ٹھہر جاؤ او ذرا رک جایا جی فرمایا حبار نے میں محمد نو دکھی بڑا دیتا میں صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی فرمانے نے غلامو اگر غبار حجنا کعبۃ اللہ دار اگلا پکڑ کے بھی کھڑا میں ہوتے بھی انہوں پکڑ کے قتل کر دینا میں اینا میرے نبی نو غم میں لیکن میرے نبی دے سامنے آج حبار آیا میں میرے نبی کو معافیاں مانگدا میں آندہ سونیا منو معاف کر دیو میرے نبی آندے نے غبار تو منو دکھتے بڑا دیتا میں لیکن جا میں تینو معاف بھی کیتا میں تینو رہا بھی کیتا میں ہی آمدہ وما ارسلناک الا رحمت للعالمین میرے نبی پوری جہان ماں سے رحمت بن کے آئے نے ایک اور بندہ کھڑا آمدہ میں آمدہ سونیا منو بھی معاف کر دے ہونا میرے نبی آمدے نے تو کونے آمدہ سونیا میں ویشی آئے جنہیں جنگ احد دی اندر کانڈے چچا میرے حمزہ نو نیزہ مار کے شہید کی تازی میرے نبی نو اپنے چاچے میرے حمزہ دیاں جدائیاں یاد آ جاندیاں نے میرے نبی دا جناب ان کر کے اللہ نے میرے نبی دی فتح جڑی ہے شکست اندر بدل دیتی ہے ایدی اندر جناب 70 مسلمانہ دے جناب بندے شہید ہونے نے میرے نبی دا چاچا بھی اینا شہیدان دی اندر میرے نبی نو اللہ نے فتح دیتی میرے نبی لاشاں دے معائنے کر دے بینے اللہ شان دے معائنے کر دیا میرے نبی دے سامنے میرے چچے جناب چچے دی لاشاں دیئے نو میرے نبی نو اینا غم میں میرے نبی روئی جاندے نے اللہ دا انگ انگ کٹ دیتا میں میرے نبی دے جناب انگلیاں بھی کٹ دیتیاں نے بازو بھی کٹ دیتے جاندے نے پیٹ نو چاہ کر دیتا جاندہ میں آج جناب کھوپڑی نو جناب جناب خالی کر دیتا جاندہ میں میرے نبی نو اینا غم میں نو ایدن میرے نبی دی پپی صفحی آندھی ہے وے بتیجے میں اپنے جناب ویرے دی لاش میں اکنا چاندی ہوئی میرے نبی آندھے نے پپی نامی اینا ظالمہ نے تیرے ویر دی لاش میں کم دے قابل نہیں چھڑی او جان دے ہو نا کلے والے ہو آپ سرور دے رہنے والے ہو جان دے ہو نا ماں جناب ہو نا پہنا نو پوچھ کے میگنا اینا ویریاں نا بڑیاں بہاران دیا نہیں اینا ویریاں نا بڑیاں رونکان دیا نہیں او نا پہنا نو پوچھ کے میگ او جنان واجھ جاگتے ویرے
نظر نہیں آنے بے او مٹ گئے نقشے قدم ویر دے ان ویلا آوے کھامل او مسلمانہ ویڑیاں دی قدر تے قبران تے بھی ہو جاندی ہے او جدو کہندن ٹھہری ٹھہری رک جاؤ اے دی بہن نو قبر چتارنا میں اے دے ویڑیاں نو آواز دے مو لیکن کئیاں بہناں نو ناتے ڈولے پان والے ویڑ بھی کوئی نہیں او قبر چتارنا والے ویڑ بھی کوئی نہیں او مٹ گئے نقشے قدم ویر دے ان ویلا آوے کھامل میرے نبی نے امیت نہیں فاطمہ نو دلاسے دیتے او مٹ گئے نقشے قدم ویر دے ان ویلا آوے کھامل او ویک گرانو جندرے لگے او میریاں اکھیاں لائے سامل او ڈیگر ویلے جد کڑیاں آپ اپنے ویر کھڑامل او بائیاں موئی سمجھ گئے او میں تو اپنے ویر لکامل او شالا مرنا نہ ویر کسے دے نہ ہو نمامیاں بینوں او جس بین دا ویر نہیں اس دنیا تو کی لینوں بڑھا باپ شویب تے پت کوئی نوئی پہیاں دیاں گی بکریاں چار دیاں پلے شویب دا نہیں سی جی کردہ رکھاں لذت آگے سب بغار دیاں انہوں کون یا کہ تمہیں کی کرنے اتے مرضیاں رب غفار دیاں تار اصل کی دے دیکھے گندیاں نہیں شانہ سمجھیاں نہیں کردگار دیاں میرے نبی فرمان دینے جا ویشی میں تینوں ماں بھی کیتا رہاں بھی کیتا فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین میرے نبی پوری کائنات جہان واسطے رحمت بن کے آئے نے اور میرے نبی نے پیغام یہ دیتا ہے ہر کسی دے نال محبت دے نال پیش آنا ہے اور میرے نبی نے صلہ رحمیاں کی ہیں آپس دے اندر رشتے ناتے جوڑے نے تعلق جوڑے نے میرے نبی نے اللہ کو لو دعائے اللہ نبی پاک دی سیرت عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ